ایک مائی نے صرف امام علی مقام دی خدمت کی تھی سی حج دے دوران. جدو مائی مدینہ پاک آئی سی نا, اتنے سخی گھرانا ہے, جدو وہ گھر آئی تے وہ کات پی گیا انہوں دے علاقے تے وہ آئی مائی ہو رہی تے وہ مینگنیاں کٹھیاں کر کے گزارا تے امام حسن ویکھیا تے فرمایا او مائی جی تسی اوہی ہو او فلانے سال وچ میں سی تے حسین سی تے عبداللہ بن جعفر سی, اسی حج کرن گئے سی تے اسی تواڈے خیمے وچ روٹی کھادی سی. انہوں نے کہا میں تے کوئی نہیں پہچانیا. امام حسن فرمان لگے میں تینوں پہچانیا. ہاں جی, امام حسن انہوں گھر لے گئے, 1000 بکریاں دتیاں, نال 1000 دینار سونے دے ہوندے, سونے دے دتے تے پھر او مائی نو لے کے امام حسین دے گھر گئے. انہوں نے کہا جی اے او مائی ہے. آپ نے فرمایا 1000 بکریاں میری طرفوں بھی, 1000 دینار میری طرفوں بھی. پھر امام حسن تے حسین پھر لے کے عبداللہ بن جعفر دے گھر. میرے آقا تو بعد سب تو بڑے سخی عبداللہ بن جعفر سن. انہاں دے گھر جدو گئے تے بھی حج تے نال سن نا جناب, وہ تے منظر ہی آسمان نے نہیں نہ ویکھیا ہونا جدو اے حج تے جا رہے ہونے. امام حسن بھی ہون تے حسین بھی ہون تے نال عبداللہ بن جعفر بھی ہون تے نال عبداللہ بن عمر بھی ہون تے عبداللہ بن زبیر بھی ہون تے نال صحابہ بھی ہون. جی تعظیم تے احترام کردیاں کردیاں حسن تے حسین نو حج تے لے جان. تے جدو امام علی مقام حجر اسود دے قریب جاندے سن تے سارا مجمع چھٹ جاندا سی حسین آئے. کیوں جی؟ جدو طواف کعبہ کرتے سن تے لوگ کہندے نو حسن طواف کر رہے ہیں. ہاں جی, تے اور جدو عبداللہ بن جعفر دے گھر گئے تے آپ نے فرمایا 2000 بکریاں میری طرفوں, 2000 دینار میری طرفوں. مائی آئی سی تے سب تو وڈی غریب سی, مینگنیاں چن کے اٹھاں دیاں ویچدی سی بالن واسطے. تے مائی سب تو وڈی غریب سی جدو آئی سی مدینہ پاک وچ. تے جدو مدینہ پاک جو نکلی تے سب تو وڈی امیر ہو کے نکلی. کیا بات رضا اس چمنستان کرم کی, زہرا ہے کلی جس میں حسین و حسن پھول. کیوں جی؟ اس واسطے اے جڑے لوگ گلاں کرنے نا اس طرح دیاں باتاں جناب جی اینج جی اینج جی اینج جی اینج, تے امام علی مقام اپنے گھر بھی بیٹھے رہندے نا تے اوتھے نہ نذرانے دی کمی سی تے نہ مال دی کمی سی تے نہ ہاتھ چومن والے دی کمی سی, نہ پیر چومن والے دی کمی سی. بتا شیخ کہ ابن علی آیا تھا کیوں میدان میں, اندر بیٹھ کے ہالینڈ کے خلاف دعائیں کرنا اور ہے. کیوں جی؟ ایک گل امام حسین نو نہیں نہ سمجھ آئی کہ مدینہ پاک ہی بیٹھ کے دعا کر دیں دے یزید دے بار. یہ تے ہن سمجھ آئی نا, کیونکہ جانا جی پیاریاں ہو گئی ہیں, پتر بھی پیارے ہو گئے, مکان بھی پیارے ہو گئے, جائیداداں بھی پیاریاں ہو گئی, کاروبار بھی پیارے ہو گئے, اپنی ذاتاں بھی پیاریاں ہو گئی. تے ہالینڈ دے خلاف کی کر سکتے ہیں؟ اور میں آکھا امام علی مقام کس طرح تشریف لے گیا کدی سوچے ہی؟ جان دینی جے نہیں, سیدھی گل کرو, جان دینی جے نہیں. تو اس واسطے ہالینڈ کے خلاف بھی کوئی نہیں اٹھے گا, حکمرانوں کے خلاف بھی کوئی نہیں اٹھے گا, سود خوروں کے خلاف بھی کوئی نہیں اٹھے گا, فحاشی اور عریانی پھیلانے والوں کے خلاف بھی کوئی نہیں اٹھے گا.